چاہتے ہیں سرکار سیدنا امام پاک دی بارگاہ دے اندر پہنچے ون کے فرمائنے حسین پاک اکبر پتر دا وڈا ارمان ہے فرمایا جیا بھابی اکبر دا وڈا ارمان ہے عرض کیتے نے حسین قاسم پاک دا سردار میں تھوڑے کول کم آیا فرمایا بھابی کیا کم ہے وے حکم فرماؤ جے تسا حکم فرماؤ حسین پاک جان قربان کر دے وے فرمایا تھوڑی جان دی ضرورت کہے نہیں وقت کی میں آئے وے بھابی فرمایا قاسم پاک کو گھن کے آئیاں منت لا حسین پاک میرے پتر قاسم پاک کو اجازت دے کربلا دی پاک زمین تے میرا قاسم پاک بنے نانے پاک تے دین دی خاطر اپنی گردن پاک کٹوا کے آوے اللہ اکبر کبیرہ مسلمانوں توجہ فرماؤ جناب سیدنا امام حسین پاک اپنی گردن پاک کو چکینے چاہ اکھی وچوں نیر بیٹھے وید فرمانے بھابی میں تو کوئی اجازت نہیں دیندہ ایک قاسم پاک میرے بھائی حسن پاک دی نشانی ہے مسلمانوں پچھو انہاں بیراہ کنو جنہ دے مسئلہ دے گھوٹ اللہ پاک کو پیارے تھی گیا بھائی جو موئے جوان نوجوان بھائی بک بک نیر دے پیا وگے دے بھائی کو یاد کر کے پیا رہوں دے کیا منظر ہو سی جس وقت امیر قاسم پاک کو حسین پاک نے رٹا ہو سے اکھی بچوں نیر وہن عرض کی تھی بابی قاسم کو اجازت میں نہیں دے دا جناب بی بی فروا پاک نے امیر قاسم پاک دے ہاتھ پاک کنو پکڑے خیمے دی طرف کن کے گن ون کے اللہ پاک دا قرآن چاہتے نے تے مٹھے قرآن دی تلاوت فرمائیے نے تبارک اللذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر اللہ اکبر کبیرہ نبی پاک دی ذات پاک دے غلاموں چرے بلے مٹھے قرآن دی تلاوت فرمائیے نے نظر پئیے بی بی فروا پاک دی قاسم پاک دی گردن دے اندر او تویز ڈٹھوں نے جلدی جلدی امام قاسم پاک کو ایویں ہاتھ دے نال پکڑے نے کربلا دی زمین تے بلکہ حسین پاک دے کول گن گن ون کے عرض کیتے نے حسین ذرا اے دیکھو تویز قاسم پاک دی گردن پاک دے اندر بدھا ہویا ہے حسین پاک نے چرے ویلے تویز کو ڈٹھے ایویں چن کے اکھی دے نال لے اتے لکھیا ہویا ہے حسین کربلا دی زمین تے جنا میرا پتر قاسم پاک توڑے کنو اجازت منگے حکم منع نہ فرما گے کربلا دی پاک زمین تے میرے پتر قاسم پاک کو اجازت عطا